چند دنوں دی زندگی دی خاطر اسی رشتہ داریاں توڑی جانے ہاں، چند دنوں دی زندگی دی خاطر وڈیرے ہو گئے، لیکن اولاد اندر اسی صلح نہ کرا سکے، اسی جناب قبراں نو جان واسطے تیار ہو گئے ہاں، لیکن اولاد اندر اسی اج تک صلح نہ کرا سکے۔ او یارا میں سوال کرنا چاہنا، کوئی جناب میری گل نو برا نہیں کہے گا، میں پیغمبر دی حدیث سنا رہا، میرے پیغمبر نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، کئی ایسے لوگ ہون گے رشتہ داری دی وجہ دے اتے آ کر کے، رشتہ داری دے ناتے دے اتے آ کر کے جہنم دے ایندھن بن جان گے، بڑیاں نمازاں ہون گیاں، بڑے قرآن ہون گے، بڑیاں عبادتاں کیتیاں ہون گیاں، کل قیامت دا دن ہوئے گا۔ ایک رشتہ داری دا معاملہ اتنا حساس ہے، رشتہ داری دا معاملہ ایڈا سخت ہے، فرمایا اے رشتہ داری لوگاں نو جہنم دے اندر لے کر کے چلی جائے گی۔ اس واسطے یارا فکر دلانا چاہنا، اللہ دا ڈر دلانا چاہنا، پیغمبر دا ڈر دلانا چاہنا، قرآن دا ڈر دلانا چاہنا، قرآن دے ڈر نو اپنے دل دے اندر رکھ لے، او یارا اور رب دے ڈر نو اپنے دل دے اندر رکھ کر کے اے جناب نفرتاں اے بغض تے کینے ختم کر دے، اللہ تیری آخرت بہتر بنا دین گے۔ او یار اس غرور نو کی کرنا، انو دفع کر دے، اس ناراضگی نو کی کرنا، انو دفع کر دے، اس غصے نو کی کرنا جیڑا تینو جہنم دا ایندھن بنا دے، ایسے غصے نو دفع کر دے، اوے اس غصے نو کی کرنا جیڑا تیریاں نمازاں نو برباد کرا دے، اوے اللہ دی قسم اس غصے نو دفع کر دے، اوے ایسے غصے نو دفع کر دے۔ شیطان نو راضی نہ کر، شیطان دی نامن رحمان ناراض ہو جائے گا، جے رحمان ناراض ہو گیا تے شیطان اپنے حواریاں نو جہنم دے اندر لے کر کے جائے گا۔ فیصلہ تیرے میرے ہاتھ دے اندر ہے، کوئی کسی نو تانا نہیں ہے، کوئی جناب کسی نو چڑیل نہیں ہے، فیصلہ تیرے ہاتھ اندر، فیصلہ تیرے گریبان اندر۔ کیا سا جناب ساڈا آخری ویلا جہنم اندر جان والا ہوئے گا یا جنت وال جان والا ہوئے گا؟ اس واسطے یارا، اس واسطے رب تو ڈر کر کے زندگی بسر کر، اے نغصے ناراضگیاں اتھے ہی رہ جان گیاں، سب کچھ اتھے رہ جائے گا، اتھے پھر بندہ پچھتائے گا، روئے گا، یار میں لوگاں پیچھے لگ کر کے لڑدا رہا، لوگاں پیچھے لگ کر کے غصے تکبر کردا رہا، کاش میں اللہ تو ڈر کر کے ناراضگیاں معاف فرما دیندا۔ اللہ دا میں میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ایک بندہ صلح کردا ہے نا، صلح کردا ہے، میرے پیغمبر نے فرمایا اگر انہوں یہ ہے کہ یار لوگ میں